من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده والرسول أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم خيركم خيركم لأهلي وأنا خيركم من أهلي لقد كان لكم في رسول الله أسوة حسنة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد معزز سامعین حضرات، سننے والی میری بات باحترام ماؤں اور بہنوں، دیگر مذاہبات تو آنے والے غیور مسلمان بھائیوں، ہر قسم دی حمد و ثنا دے لائق، حاجت روا، مشکل کشا، غریب نواز، لاجپال، دستگیر، غوث اعظم اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے۔ درود و سلام تاجدار مدینہ سرو قلب و سینہ، حاکی کوثر، شاطی محشر، ہادی رہبر، نبی القبلتین، سید العارفین، شفیع المذنبین، منبع رشت و ہدایت، محبوب رب المشرقین و رب المغربین، جد الحسن والحسین، مولانا مولا ثقلین، ابی القاسم محمد ابن عبداللہ، سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے انگنت لا تعداد ریت ذرات نالوں زیادہ، پانی دے قطرات نالوں زیادہ، درختاں دے پتیاں نالوں زیادہ، بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے سانس نالوں زیادہ درود و سلام سب کہہ دو آمین۔ عزیزاں نے من آج دا خطبہ جمعۃ المبارک جس دا میں اعلان کیتا سی دماد اور سسر اور سس دی عزت دا مسئلہ، آج پوری دنیا دے اندر بے ادبی کثیر تعداد دے نال پائی جا رہی ہے۔ ہر گھر دے اندر بے ادبی، ہر بستی چ بے ادبی، ہر رشتے نال بد اخلاقی، حتیٰ کہ امام تو لے کے تے عام ایک انسان تک لوگ بد اخلاقی دا شکار نے، ادب نہ بولنا نہیں، کسی دی عزت دا خیال نہیں رکھنا، بلکہ میں دیکھ رہا ہر دوسرا مسلمان اپنے برا دی عزت نو ذلیل کرن دی کوشش کر رہا ہے، اپنی انا چان کے۔ میں اس واسطے موضوع رکھیا ہے، میرے بھائی چودھری سکندر صاحب دی بیٹی دا جب میں نکاح پڑھانا ہے تو میں موضوع اس واسطے سلیکٹ کیتا سی کہ ہر مسلمان نو چاہیے کہ اپنے قریبی رشتیاں دا احترام انج کرے جویں سکی ماں دا احترام کرتا بندہ۔ میں انشاءاللہ آج مثالی دماغ
مثالی سسر، مثالی ساس، اللہ پاک دعا کرو جو سلامہ عمل دی توفیق نصیب فرمائے، کیونکہ ہر گھر دی ضرورت ہے، میری ماواں بہناں بھی کثیر تعداد چاہندیاں نے، اور میرا مشن ہے میں جب تک میری زندگی ہے میں معاشرے تے بولنا ہے۔ میرے نبی نے معاشرہ ٹھیک کیتا سی، جدوں اگے بہن والے ٹھیک ہو جان تے پوری گلی چ انقلاب آ جاندا ہے۔ ایک ایک فرد اگر اسلامی بن جائے پورے گھر تے انقلاب آندا ہے۔ نبی پاک نے جننے صحابہ دیاں برائیاں 8 دناں چ دیکھدے سی وہ مسجد چ جمعے چ بیان کر دیندے سی، صحابہ اپنی اپنی غلطی خود ہی درست کر لیندے سی۔ مگر بد قسمتی ہے اج مولویاں نے مسیتاں ونڈ لیاں، مذہب ونڈ لیا، مدرسے ونڈ لے، اے فلاں دا ہے فلاں دا ہے، پر میں پیدا کرنے والے دی قسم اٹھانا ہے میری نیت دے اندر، میرے ذہن دے اندر تسی جننے بیٹھے ہوندے ہو کملی والے دے نوکر ہی بیٹھے ہوندے ہیں۔ میری نظر تفریق نہیں، میں سب نو مسلمان مندا ہے، اور میری کوشش ہے اللہ ساڈی زندگی چ پوری دنیا دا کفر مسلمان ہو جاوے۔ ساڈا ہے مشن، دعا کرو اللہ عمل دی توفیق عطا فرمائے، اللہ ملک پاکستان دی حفاظت فرمائے۔ اپنے آسے پاسے دھیان رکھیا کرو، کوئی مشکوک بندہ نظر آوے وہ دی پوچھ گچھ کریا کرو بھی تو کتھے رہنا ہے، کدھروں آیا ہے۔ مسجد دے اندر بھی اج میں انہوں نے کیا تلاشی لے کے آن دو، اور ممبر بھی چیک کریا کرو تھلیوں، جدوں مسجد صبح نو جمعہ دن ساری مسجد دی تلاشی لیا کرو۔ اللہ پاک تیری میری حاضری قبول فرمائے، اللہ ملک پاکستان دی حفاظت فرمائے۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں، امام الانبیاء دا کلمہ پڑھنے والے میرے رب العالمین نے فرمایا والضحیٰ دے چرے والیا واللیل دیاں زلفاں والیا مازاد دے کاجر والیا خال نشہ دے سینے والیا سراج منی دے چرے والیا بدر منی دے مقام والیا حامین دے کنل والیا تاہا دی شان والیا مزمل دی کمنی والیا مدثر دی چادر تے سن والیا وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ ارما دے دینے پاک والیا سمائن تے کنل ہوا دیاں پاک بلیاں والیا قد نرا تقلبا جی کا فی السماء دے چرے والیا یاسین والقرآن الحکیم دے تاج والیا اے کمنی والیا سونیا محبوبہ فرما جی رب جلیل حکم کیے سن لانی میری اے پہنے تمہیں سن لاؤ، میرے ویرا تمہیں تے آمنا سن لاؤ، ایویں گلا نہ کریا کر، ایویں شکوے نہ کریا کر۔ اللہ پاک دا قرآن کہندا میں اپنے نبی نو ماڈل بنا کے بھیجیا، نمونہ بنا کے بھیجیا، پوری دنیا واسطے ہدایت دا ذریعہ بنا کے بھیجیا۔ قرآن پوری دنیا واسطے ہدایت ہے، بیت اللہ پوری دنیا واسطے ہدایت دا مرکز ہے، مدینے والا ساری کائنات واسطے قیامت دی دیواراں تک ہدایت دا پیغام لے کے آیا وے۔ اس نبی دی زندگی نو دیکھیے جدی زندگی دیکھے آ کہنے اللہ پاک نے اپنے نبی نو ماڈل بنایا۔ میرے نبی فرماندے نے خیرکم خیرکم لأہلی، تاڑے چو بہترین ہوئے جڑا اپنے اہل و عیال نال اچھا سلوک کردا ہے۔ اہل و عیال چ بیویاں بھی آندیاں نے، اہل و عیال چ سساں بھی آندیاں نے، اہل و عیال چ سسر بھی آندے نے، اہل و عیال چ بانجے بھی آندے نے، اہل و عیال چ بتیجے بھی آندے نے، اہل و عیال دے اندر بیویاں بھی آندیاں ہیں، اہل و عیال دے اندر بیٹے بیٹیاں بھی آندیاں نے، پانچے پتیجے آندے نے، رشتہ داریاں دے سارے جناب جی تعلق داریاں آندیاں نے۔ عرض کردا پیا مسلمانوں، امام الانبیاء دا کلمہ پڑھن والیو، میرے مدنی تاجدار دا کلمہ پڑھن والیو، غزوہ بنی مستلق کے میرے نبی جا رہے ہیں، میرے نبی کریم غزوہ بنی مستلق دے اندر نبی پاک کرے ڈال لیندے سن، جیڑی بیوی دا کرا نکلدا آپ اسے بیوی نو سفر تے نال لے جاندے سی۔ حکیم الوزن بالقسط ولا تکسر المیزان اے دلو وا اقربوا للتقوی۔ اللہ دے نبی فرماندے نے انصاف کرنا ہے، انصاف بندے نو پرہیزگار بنا دیندا ہے اپنی بیویاں دے معاملے دے اندر۔ اللہ دے نبی فرماندے نے انصاف نہ زندگی بسر کرنی ہے۔ کائنات دے سردار نبی فرماندے نے جڑا اپنی بیوی نال بے انصافی کراندا ہے، اپنی ماں کولوں بےزتی کراندا ہے، اپنے بھائیاں تو بےزتی کراندا ہے، اپنی جناب اعلی پرجائیاں تو اپنی بیوی نو ذلیل کراندا ہے، اپنے بچیاں تو پھر اپنی بیوی نو ذلیل کراندا ہے۔ اللہ دے نبی فرماندے نے ایسے بندے نو اللہ جنت دی خوشبو بھی نصیب نہیں کرے گا۔
کہ ظالم نو جنت دی خوشبو نصیب نہیں ہونی۔ اللہ پاک دا قرآن کہندا ہے، اللہ کہندا میں کفر نو برداشت کر لینا پر ظلم نو برداشت نہیں کردا۔ حج کراں دے کر بگڑے پے نہیں، بہواں دی کی عزت رہ گئی ہے، چھوٹا اٹھیا تے بستی کر لئی، ننانا اٹھیاں تے بستی کر لئی، پرجائیاں وڈیاں اٹھیاں تے بستی کر لئی۔ کیسا نظام ہے، حج ملک پاکستان نہیں پوری دنیا دے تے دیکھ لا اسلام دا حلیہ بگاڑ دیتا گیا ہے۔ مسلمان تے ہوئے جدے کر چو کملی والے دی سیرت دی خوشبو نظر آوے، لوکی ادھروں گزرن تے آکھنے مدنی کریم دے غلاماں دا گھر ہے، مگر ساڑھے گھراں چ لکھ لو بدتمیزی عام ہے، نہ جی نہ بہو دا احترام، نہ سسر دا احترام، نہ سس دا احترام، نہ جوائی دا احترام۔ میں انشاءاللہ اج جمعے چ کوشش کرنی ہے انہاں سارے رشتیاں نو کلوز کر کے تے میں تیرے سامنے اج نقشہ بنا دواں کہ اپنے گھر چ کیسر لے کے جاویں، تیرے گھر چ انقلاب آوے اسلامی۔ عرض کرنا چاہ رہا میں میرے مسلمان بھائیو، عزیزان من، امام عالی مقام دے نانا جان ماننے والو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھن والیو، نبی پاک غزوہ بنی مسلک دے اندر نے بنا لڑن تو اللہ نے فتح دے دیتی ہے۔ نبی پاک قافلہ لے کے واپس آ رہے ہیں، تیری تے میری ماں امی عائشہ صدیقہ عابدہ زاہدہ طیبہ طاہرہ، اللہ پاک دیاں رحمتاں ویکھنا، میرے نبی کریم نو اللہ نے بنا لڑن تو فتح دے دیتیاں نے۔ تیری تے میری امی عائشہ صدیقہ عابدہ زاہدہ قضائے حاجت واسطے گئی ہیں، ویکھیا تے ہار ڈگ پیا میں آن کے ویکھیا تے قافلہ بیٹھا ہے، اماں جی پھر لبن چلے جاندیاں نے، جدوں ویکھیا کہ یہ قافلہ آندیاں نو اللہ پاک دیاں مرضیاں نے، قافلہ روانہ ہو چکیا وے، اماں اپنے اونٹ دے عہدے چ بیٹھ جاندیاں نے۔ میرے نبی فرماندے نے او صفوان جلدی کرنا، جڑی چیز پیچھے رہ جاویں اونوں لے کے آونا وے، قافلہ میرے نبی دا جا چکے آوے۔ حضرت صفوان رضی اللہ تعالیٰ عنہ نے پردے دیاں ایتاں تو پہلا ہم عائشہ صدیقہ پاک دی زیارت کیتی ہوئی سی، کہندے نے انا للہ و انا الیہ راجعون، ماں ہود وچ بیٹھیاں ہوئیاں نے، اللہ جاندا قافلہ چل پیا، تیری تے میری اماں جان سیدہ عائشہ پیچھے رہ گئیاں، انہاں جناب اعلی مہاری پکڑی ہوئی ہے۔ مدینے جاندیاں جاندیاں عبداللہ بن ابی رئیس المنافقین نے پروپوگنڈے شروع کر دیتے نہیں، رئیس المنافقین عبداللہ بن ابی نے پروپوگنڈے شروع کر دیتے، مسلمانہ دی ماں اللہ اکبر معاذ اللہ ثم معاذ اللہ میرے نبی دی بیوی کسے اور مطلب واسطے پیچھے رہیاں نے، اے اج نہیں ترے آندا، میری یہ پہنے گل تے آن نہ سن لاؤ، اے بدگمانیاں اے دنیا چ حسد تے بغض دی بنا تے لوکاں دیاں عزتاں نو چھالیا جاندا ہے، لوکاں دیاں عزتاں نو داغدار کیتا جاندا وے۔ اسلام نے نقشے بیان کیتے نے، اللہ دے نبی فرماندے نے عبداللہ بن ابی نے بڑے پروپوگنڈے کیتے کہ اس واسطے نبی دی بیوی پیچھے رہ گئیاں نے۔ عرض کرنا چاہ رہے ہیں ویکھو نا انہاں لوکاں نے نبیاں دے گھرانیاں نو بھی معاف نہیں کیتا، پیغمبراں دیاں عزتاں نو بھی معاف نہیں کیتا۔ اللہ میری توبہ مسلمانوں، میرے مصطفیٰ مدینے آ جاندے نے، تیری تے میری اماں جان نو آندیاں بخار ہو گیا، گھر بیٹھیاں نے، نبی پاک دے کناں چ جدوں انج دیاں آوازاں پیندیاں نے، سنو لوگو گھر کیویں وسدے نے، گھر دا نظام کیویں چلدا ہے۔ اوے تیری بیوی دے بارے تینوں کوئی ایک گل کہہ دے تو آندیا سس نو گالاں کرنا، سورے نو کرنا ہے، اپنی بیوی دا پورا خاندان پن دینا ہے، پوچھدا نہیں، تحقیق نہیں کردا۔ اللہ دے نبی فرماندے نے جڑا سنی سنائی گل تے یقین کرے اودے جھوٹے ہون چ شک ہی کوئی نہیں گا۔ کوئی گل دا پتہ لگے او دی تصدیق کرو، او دی تہ تک پہنچو، او دے چار گواہ منگو۔ کنے گواہ منگو؟ او دے چار گواہ منگو۔ اسی اللہ جاندا لوکاں دیاں کناں دیاں سن کے اپنا اللہ جاندا، اونے کتیا تیرا کن لے گئے کتا، اونے آکھیا اچھا بھج مگر کتے دے مگر، او جدوں بھجیا کسی نے آکھیا سیانے بندے او خیر ہے دوڑیا اے میرا کن کتا لے گیا، انہیں کن ویکھ تے لے تیرے نال لگا ہے۔ او کتے مگر نہیں دوڑنا، پہلو کن ویکھنا ہے۔ کتیاں دا کام ہے بھونکنا، تے ویرا پونک پونک کے تھک جاندے نے۔ میرے نبی دی عزت اج بھی زندہ باد ہے، قیامت تک زندہ باد ہے۔ بڑے بڑے منافقہ پروپوگنڈے کیتے، بڑے بڑے اسلام نو داغدار کرن دی کوشش کیتی۔
عرض کرنا چاہ رہا میں تیری تے میری اما جان گھر چ بیمار ہو جاندیاں نے نبی پاک مسجد نبی چ بیٹھے ہوئے نے سن لو ذرا دھیان نال مدینے چ پروپیگنڈا ہو رہا وی میرے نبی کریم بڑے پریشان نے آپ ویرا اینی برداشت دے مالک نے گھر جاندے نے سیدہ عائشہ صدیقہ نو پوچھیا نہیں کوئی ویرا بدتمیزی نہیں کیتی کوئی میرے نبی نے اچا نہیں بولیا اے نہیں کیا تیری ماں انج دی ہے تیرا باپ انج دا تیرا بھرا انج دا وے ویکھنا کیسا کردار میرے نبی دا وے میرے نبی نے اپنی بیوی دی عزت کیویں کیتی ہے اسی اپنی بیویاں نو گھراں چ ذلیل کرا کے پھر آنے ساڈے گھر نہیں مسدے نبی پاک چ کنی قوت برداشت ہے کنی نبی پاک چ دنائی ہے میرے مرشد چ کنی دنائی ہے آپ پریشان نہیں ہوئے سیدہ عائشہ نو پوچھدے نے تیرا کی حال ہے کہندی ہے سونیا بخار بڑا ہے نبی پاک مسجد چ چلے جاندے نے سیدہ عائشہ فرماندیاں نے اگے میں بڑی پریشان ہو گئی نبی پاک میرے کول بیٹھ دے سن ویکھو نا منافقاں نے میرے پیغمبر دے گھر دے اندر بھی ویرا دراڑاں پان دی کوشش کیتی ہے اج بھی انہاں دی لڑی چ ترے آ رہے جڑے گھراں دے گھر ویرا وسدے انہاں نو چنگے نہیں لگدے اللہ جاندا دراڑاں پاندے نے بدگمانیاں پلاندے نے قرآن کہندا ولا تباغضوا کسے دے بارے بغض نہیں رکھنا بدگمانی نہیں رکھنی ولا تجسسوا کسے دی جاسوسی نہیں کرنی ولا تحاسدوا کسے دا حسد نہیں کرنا اج مسلمان چ جاسوسی بھی آ گئی ہے اج مسلمان چ حسد بھی آ گیا ہے اج مسلمان چ بغض بھی آ گیا ہے تینو کون مسلمان کہے گا وضع میں تم نصارا تمدن میں تم یہود یہ ہے مسلمان جنہیں دیکھ کے شرمائے یہود و ہنود مسلمان تے او سی جنہاں دے سامنے کافر لنگے انہاں نو ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا سی انہاں دا کردار سی او چلدے پھردے مسلمان سی میرے نبی نے ویران گھر چ آن کے رولا نہیں پایا نبی پاک پریشان نے آپ فرماندے نے سیدہ عائشہ دے بارے علی تیرا کی خیال ہے کہندے سونیاں بیویاں ہور بھی بڑیاں نے نبی پاک فرماندے نے عمر تیرا عائشہ دے بارے کی خیال ہے کہندے نے سونیاں پہلے اے دسو نا عائشہ نے نکاح کدی مرضی نال کیتا ہے کہندے جی مینوں 3 دن سفید رنگ دے اونی کمبل دے اندر سیدہ عائشہ دا جبریل چہرہ وکھاوندے رہنے میں اللہ دی مرضی نہ نکاح کیتا ہے اللہ پاک دے نبی نو ماننے والو حضرت عمر فاروق فرماندے نے سونے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہ پاک دا قرآن کہندا ہے حضرت یونس پیغمبر نو مچھی دے پیٹ چوں کڈیا باہر لیا کے دریا دے کنارے رکھیا اللہ پاک نے کدواں دی وال نو حکم دے دیتا نے کدواں دی ولے میرے نبی دے جسم تے چھاں کر دینی ہے تاکہ گندی مکھی نہ بیٹھ سکے میرے پیغمبر دے جسم تے کوئی گندی گلیز مکھی نہ بیٹھ سکے جیڑا رب نبیاں دے جسم دے قریب پیڑی مکھی نہیں آن دیندا غلاظت والی چیز نہیں آن دیندا پیغمبراں دے جسم دے قریب مٹی نہیں آ سکدی نبیاں دے اوتے اللہ نے مٹی نو حرام کرتا ہے قبر چ بھی مٹی نہیں کھا سکدی باہر بھی جناب گندگی نہیں آ سکدی حضرت عمر کہندے سونیا جس نبی دے قریب برائی نہیں آ سکدی میرا نبی تے ساری کائنات تو پا کے اللہ اس نبی دے بستر تے برائی والی عورت کیویں پسند کر سکدا ہے کہندے سبحانک ھذا بہتان عظیم یہ تے بہت بڑا الزام ہے یہ تے بہت بڑا بہتان ہے حضرت عمر اکھاں جھکیاں پئیاں نبی پاک دے سامنے آہستہ آہستہ گفتگو کردے پہنے سونیا میرا دل نہیں مندا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات مسلمان مرداں واسطے مسلمان عورتاں مومن مرداں واسطے مومن عورتاں نے جناب جی خبیث مرداں واسطے خبیث عورتاں نے جدوں نبی پاک ساری کائنات تو پاک نے پھر پیغمبر دی بیوی چ شک نہیں ہو سکدا اللہ پاک ایتھے ایک مسئلہ بھی نوٹ کر لو جڑے بے وقوف کہندے نے زلیخا دا نکاح حضرت یوسف پیغمبر نہ ہویا شرم کرنی چاہیے جڑی عورت پیغمبر نو برائی دی دعوت دے جڑی پیغمبر دی بے حیائی دی دعوت دے جڑی عورت نے پیغمبر نو 12 سال بھیجنا جیل کٹائی ہوے او بی بی پیغمبر دے بستر تے نہیں آ سکدی پیغمبر دے گھر والی نہیں بن سکدی کیونکہ اللہ پیڑی چیز نو پیغمبر دے جسم دے قریب نہیں آن دیندا
انبیاء معصوم ہوندے نے، انبیاء پاک ہوندے نے۔ میرے نبی گھر چلے جاندے نے، آپ فرماندے نے عائشہ تیرا کی حال ہے؟ کہندی سونیا جے اجازت ہوئے میں پیکے چلی جاواں، مینوں بخار بڑا ہے۔ ماں عائشہ فرماندیاں نے، نبی پاک فرماندے نے عائشہ جویں تیریاں مرضیاں نے۔ ماں کہندی ہے میرے قدماں تھلے زمین نکل گئی، اگے نبی پاک نے کدی مینوں انج نہیں سی کہیا، اج کہندے نے جویں تیریاں مرضیاں نے تو جا سکدی ہے۔ نبی پاک دی بیوی رون لگ پیاں۔ سیدہ عائشہ صدیقہ سن لو ذرا دھیان نال، اپنے بابے دے گھر چلے گئیاں نے۔ نبی پاک نے جی اپنے غلام نو آرڈر جاری کیتا اینو اپنی ماں نو چھڈ آنا۔ نبی پاک نے اپنے اللہ جاندا وے اس تو بعد کی کردار اپنایا ہے۔ نبی پاک ویرا اپنے سہرے نہیں چھڈے، شریک برادری چ پنڈی نہیں کیتی، ویرا کسے نو نہیں بلایا فلانے کر دی گل ایتھے نبڑے گی، کسے ڈیرے تے نہیں سدیا، کسے پرے چ نہیں سدیا، کسے نمبردار کو نہیں سدیا۔ ایک میرے محمد کریم دا کردار جدو میاں بیوی چ مسئلے پیدا ہو جان میرے ویرا، پھر گھر دیاں عزتاں دے مسئلے گھر نبیڑی دے نے، گھر دیاں گلاں گھر چ رکھی دیاں نے، یاراں چ نہیں کری دیاں، پرے چ نہیں کری دیاں۔ ساڈے مسلمان ویکھ لو جدو میاں بیوی چ اختلاف پیندا ہے، بیوی بندے دے عیب بیان کردی ہے، بندہ اپنی بیوی دے عیب بیان کردا ہے۔ اللہ دے نبی فرماندے نے عورت مرد دا لباس ہے، مرد عورت دا لباس ہے، میاں بیوی دا لباس ہے، بیوی میاں دی لباس ہے۔ اللہ دے نبی فرماندے نے ایک دوجے دے ہم راز ہوندے نے، اے کسے اگے بیان نہیں کرنے چاہیے۔ اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ میاں بیوی دیاں گلاں، بیوی اپنے خامن دیاں گلاں، خامن اپنی بیوی دیاں گلاں لوکاں چ بیان کردا وے، میرے نبی فرماندے نے او دے تے رب رسول دی لعنت برسن لگ پیندی ہے۔ اج ویکھنا تھوڑا جا لڑدے نے شریکے چ اپنی بیوی نو پنڈن لگ پیندے، بیوی اپنے خاون نو ذلیل کردی ہے۔ اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ کسے دی برائی تے پردہ پاندا ہے، عیب تے پردہ پاندا ہے، اللہ قیامت نو دے عیباں تے پردہ پائے گا۔ تیری تے میری امی عائشہ صدیقہ عابدہ زاہدہ گھر چ نے، نبی پاک نے ویرا اپنا سہرا گھر نہیں چھڈیا، میرے نبی سہرے چلے جاندے نے، حالانکہ لڑائی پئی ہوئے، اختلاف پیا ہوئے، جوائی اپنے سہرے نہیں جاندے، اللہ جاندا پاسے پاسے گلاں کردے نے، تائیں تے تیرے میرے گھراں چ عزت نہیں رہ گئی۔ آندے نے کدی او زبان تے گل نہ لے آئیے جڑی منہوں نکلے تے واپس نہیں پیندی، بندے نو شرمندگی دا سامنا کرنا پے، کدی بھی ایسے لفظ نہ بولیا کر۔ میرے مصطفیٰ جا رہے نے، حضرت ابو بکر صدیق کھڑے نے، سنو لوگو اج دے سسر اپنے جوائیاں نو گالاں وی کڈدے نے، اپنے جوائیاں نو برا وی کہندے نے۔ سن لو میرے نبی حضرت ابو بکر صدیق دے گھر دے اندر گئے نے، حضرت ابو بکر نظراں جھکائیاں نے باہر چلے جاندے نے، عرض کردا پیا میں کہ نبی پاک دے سامنے میں کیویں گل کراں گا، ماں میرا مان وی پریشان ہے۔ میرے نبی بیٹھے ہوئے نے، سیدہ عائشہ صدیقہ نو ویکھ کے مل کے واپس آ جاندے نے، مدینے چ گلاں اور پھیلدیاں پیاں نے۔ میرے نبی دی بیوی تیری تے میری امی جان سیدہ عائشہ صدیقہ ایک دن قضاء حاجت واسطے باہر جا رہیاں نے، عرض کردا پیا میرا ماں ام مستاں اے نال جا رہیاں نے، ٹھیڈا لگا تے آندی وے مستاں وے تو ہلاک ہو جاویں۔ تیری تے میری امی جان فرماندیاں نے نی ام مستاں دی ماں نینو پتہ نہیں مستاں صحابی بدری صحابی ہے، اے معلوم شے تم او دے اگلے بھی گناہ معاف تے پچھلے بھی معاف نے۔ کہندی اے ماں مدینے چ نیری کلی پئی ہے، تینوں پتہ نہیں لگا ساڈے تے الزام لگا ہویا ہے، انہاں الزام لاؤن والیاں چ مستہ بھی شامل ہے۔ تیری تے میری ماں عائشہ صدیقہ فرماندیاں نے جدوں اس بی بی نے میرے کان چ اے آواز پائی کہ مدینے چ اے گل مشہور ہوئی ہے، ماں کہندی ہے مینوں قضائے حاجت بھول گئی، اللہ جاندا گھر آ جاندیاں نے۔ میرے نبی کریم آئے ہوئے نے، سیدہ عائشہ کول بیٹھیاں ہوئیاں نے، بیماری دا عالم ہے، رو رو کے
سر دے وال چڑھتے پینے، اینا غم کہندیاں نے میری پیاری امی جان، اما جی اما جی اما جی۔ فرمایا بچیا بول، ماں مہربان کہندیاں میری بیٹی بول، گل بڑی وڈی کرن لگا، کہندی اما جی میری نبی نو میری صفائی دے دو نا۔ حضرت ابو بکر دیاں اکھاں ڈلن لگ پیاں نا، ماں مہربان رون لگ پئی، کہندی اے عائشہ ماواں دیاں گوائیاں کون مندا ہے، باپ دیاں گوائیاں کون مندا ہے؟ ماں عائشہ بھی رو رہیاں نے میرے مصطفیٰ دے سامنے، آپ دی ساس بھی رون لگ پئی ہے، سسر بھی رون لگ پے نے۔ نبی پاک قوت برداشت نہیں چھڈی، نبی پاک فرماندے نے عائشہ غلطیاں ہوئی جاندیاں نے، او لوکو گل سن لو تے آنن سارا جگ بندے نو برا کہے او گل دا دکھ نہیں نہ لگدا، جدوں اپنے گل کرن بندے نو تکلیف بڑی ہوندی ہے۔ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیٹھیاں، نبی پاک فرماندے نے عائشہ غلطیاں ہوئی جاندیاں، جے کوئی غلطی ہو گئی اللہ کول معافی مانگ لاؤ۔ ویکھو نا بیوی نے زبان نہیں چلائی، سن لا نہیں پینے، بہو دا کردار کی ہونا چاہیے، بیوی دا کردار کی ہونا چاہیے، خاوند دا کردار کی ہونا چاہیے۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، ایسا نمونہ نبی پاک پریشان نے، سیدہ عائشہ روئی جا رہی ہیں، کہندیاں میں اس ویلے بڑی کوشش کی تھی حضرت یعقوب پیغمبر دا نام میرے زوں تے آ جاوے، کہندے انما اشکو بسی و حزنی اللہ، اس والے میری زبان تے یہی لفظ آیا، میرا حال تے وہی ہے جو یوسف پیغمبر دے باپ یعقوب پیغمبر دا حال سی، میں اپنے معاملے اللہ تے چھڑ دینی ہے۔ سیدہ عائشہ روئی جا رہی ہیں، مسلح ڈایا آیا وے، سن لو ذرا دھیان دینا، نبی پاک نے ویرا جناب جی گھر آ جاندے نے، مدینے چ میرے نبی نے خطبہ دیتا، مسجد نبی دے اندر مدینے والے ہو جڑے صحابی دے بارے تسی بدگمانیاں پھیلا رہے، او صحابی جے مدینے چواں تے میرے نال ہوندا ہے، جے جنگ چواں تے میرے نال ہوندا ہے۔ نبی پاک دے گھر دے اندر بہت بڑا مسئلہ پیدا ہویا پیا ہے، سیدہ عائشہ مسلح ڈالیا، میرا سن لا تے آنن میں رواں درد ہور نے تو روویں درد ہور نے، سیدہ عائشہ مسلح ڈالیا، ہم نستعین بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین، سجدے پیاں نے رو رو کے سر دے وال چڑھدے پینے، انہاں مسلح پیوں دیتا، قد سمی اللہ قول اللہ تی، اللہ سونیا جے مائی خولا دا کر وسا سکدا ہے، مینوں تے تیرے نبی جیسا خامد نہیں لبنا، مینوں تے تیرے نبی جیسا خامد نہیں لبنا۔ ماں نے اللہ تے چھڑ دتیاں نے، سن لا پینے گھر چ ننان الزام لاوے اللہ تے چھڑ دیا کر، میرے پترو میرے بزرگو اپنی بیویاں دے بارے تصدیق کریا کر، بہن دی گل سن کے بیوی نو جھڑکنا نہیں، ماں دی گل سن کے بیوی نو جھڑکنا نہیں، پہلوں ویرا شریعت دے مطابق تصدیق کرنی ہے، اے گل کیتی کہ نہیں، گواہ منگنے نے، تو اپنے گھراں دے نظام کیوں بگاڑے نے، تو نبی پاک دی سیرت نہیں اپنائی، میرا نبی مثالی سسر ہے، میرا نبی مثالی دماد ہے، میرا نبی مثالی دنیا واسطے ایک عظیم سید البشر انسان ہے۔ ذرا گل بڑی وڈی کرن لگا میں، ماں عائشہ صدیقہ مسلح ڈایا ہے، عرض کردہ پہ آئے نبی پاک بھی گھر دے اندر آئے نے، اور لڑ پڑیاں ہو جاندیاں نے، جتھے پانڈے ہون اوتھے کھڑاک ہوندا ہے، جتھے کڑا ہوئے تے چکڑ ہو جاندا ہے۔ نبی پاک نے سورا گھر نہیں چھڈیا، شریکے چ پنڈی نہیں کیتی، چاچے سورے دی پنڈی نہیں کیتی، اپنے سسرال دی بستی نال دے مکان چ نہیں کیتی، تو ساری برادری چ ذلیل کرنا ہے، تو چاچیاں بابیاں چ ذلیل کرنا ہے۔ نبی پاک دا کردار دیکھ لانا، آپ پھر گھر چلے جاندے نے، ایتھے ویرا جوائیاں نو منا کے لیاونا پیندا ہے، ایتھے پرے پا کے لیاونا پیندا ہے، یار بہ کے گلاں نبڑدیاں نے۔ نبی پاک نے گھر دا مسئلہ گھر چ درست کیتا ہے، 50 دن ہو گئے نے، نبی پاک آ کے بیٹھے نے، نبی پاک دی بیوی سیدہ عائشہ سجدے پئیاں ہوئیاں نے، گھر دے اندر پریشانیاں نے، نبی پاک دے وہی تے اثار شروع ہو گئے، پسینہ چھٹن لگ پیا، نبی پاک دی پشانی تو قطرے شبنم دے بن بن کے زمین تے گرن لگ پے، حضرت ابو بکر بھی رون لگ پے،
ماں میرے مان بھی رون لگ پیاں لوگ بیٹیاں دیاں عزتاں ماپیاں دیاں عزتاں ہوندیاں نے بیٹیاں ماپیاں دا مان ہوندیاں نے بیٹیاں ماپیاں دیاں پگاں ہوندیاں نے بیٹیاں ماپیاں دیاں عزتاں ہوندیاں نے کسے دی بیٹی نو داغ لان لگیاں کروڑ دفعہ سوچی کسے دی بیٹی دی عزت نو بدنام کرن لگیاں کروڑ دفعہ سوچی اج میرے نبی دی بیٹھے ہوئی ابو بکر صدیق دے گھر دے اندر نے اللہ جاندا آسمان تو جبریل آ گیا وہی اتر دی پئی ہے حضرت ابو بکر پریشان ہو گئے کتے وہی ساڈے خلاف نہ اتر جاوے ماں میرے ماں رو رہی ہے او لوکو تیاں چٹیاں تن ہوندیاں نے تیاں دے تن چٹے ہوندے نے تیاں دے تن عزت والے ہوندے نے کسے دیاں بیٹیاں دے معاملے چ اپنا کردار سیدھا رکھیا کر اللہ جاندا طلاقاں تو ڈریا کر لوگاں دیاں بیٹیاں نو جاڑن تو ڈریا کر اج ویکھنا جمعے چ کیسا منظر ہے میرے مصطفیٰ کریم بیٹھے ہوئے نے وہی دے سار اتر دے پینے ماں میرے ماں رو رہیاں نے لوگ جدو بیٹیاں اجڑ ماواں نو شوگر ہو جاندی ہے جدو بیٹیاں پریشان ہون ماپیاں نو بلڈ پریشر ہو جاندا ہے ماپیاں دیاں نینداں مک جاندیاں نے جدی ایک دی دکھی ہوے او دی جد دکھی ہو جاندی ہے تیاں دے دکھ ماپیاں نو زندہ قبری پہنچا دیندے میرے نبی کریم دا کردار ویکھ لو نا وہی اتر دی پئی ہے ماں مہرمان بھی رو رہیاں نے کتے ساڈے خلاف ہی فیصلہ نہ آ جاوے سیدہ عائشہ سجدے پئیاں نے نبی پاک دے وہی دے اثار نظر آ رہے نے جدو 18 ایتاں سورت نور دیاں اتر آئیاں میرے نبی وہی تو فارغ ہوئے پسینہ صاف کیتا نبی پاک دا چہرہ سرخ ہویا پیا ہے حضرت ابو بکر صدیق ویکھ دے پے ماں مہرمان ویکھ دیاں پئیاں نبی پاک مل ہن سونا لب کشائی کرے پتہ لگے گا معاملے کس طرح دے نہیں عرض کرنا چاہ رہا مسلمانوں امام الانبیاء دا کلمہ پڑھن والے ہو نبی پاک فرماندے نے او صدیق دے گھر والے ہو عائشہ دے گھر والے ہو تانوں مبارک ہوئے سن لو تے آن حضرت جریج ولی تے الزام لگا بچہ بولے آوے لوگو صدیق اکبر دی شان دیکھ کے آ کہنے حضرت یوسف پیغمبر تے الزام لگے صفائی چ بچہ بولدا وے جریج ولی تے الزام لگے صفائی چ بچہ بولدا وے حضرت مریم صدیقہ پاک مریم تے الزام لگے پھر بچہ بولدا وے مگر جدو صدیق دی بیٹی صدیقہ کائنات تے الزام لگے پھر بچہ نہیں بولدا عرش والا رب سچا بولدا ہے عرش والا رب سچا بولدا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے نے نبی پاک فرماندے نے مبارک ہوئے اللہ نے عائشہ دی پاک دامنی دا اعلان کر دیتا وے سن لو ذرا دھیان نال حضرت ابو بکر صدیق ماں میرے مان کہندیاں نے عائشہ نبی پاک دا شکریہ ادا کر کہندیاں نے میں اس رب دا شکریہ ادا کراں جدے سامنے میں سجدے پئی ساں اللہ واسطے گھر تینوں سونے لگ دے نے میرا گھر وسا دے میں اس رب دا شکریہ ادا کراں گی جن نے میرا گھر وسا دیتا ہے اللہ جاندا مسلمانوں میرے نبی فرماندے نے گھر جیڑا کسے دا وسونا بڑی وڈی نیکی ہے جھوٹ مار کے بھی صلح کرا دیا کرو طلاقاں تو بچیا کرو طلاقاں بہت بری چیز ہے میرا گھر چ لڑائیاں ہو جاندیاں نے نبی پاک نے تینوں مینوں سبق دتا وی اج تو گھر وڑدا جانا ہے سس نوں گالاں دینا ہے عزیزاں نے من سہرے نوں گالاں دینا گندیاں گالاں بکدا ہے میرا تینوں پتہ نہیں کہ ایڈے بدتمیز نے اپنی بیویاں نوں کہندے جا لیا ہاں اپنے کوئی پچھلے کوئی بدماش لیا شرم کر اے دماد دی زمان نہیں اوے انہاں تیرنا کی بدماشی وکھونی ہے جنہ تینوں اپنا بڑا بنا کے اپنی عزت دے دیتی ہے اج ویکھ لو ساڈے مسلماناں دیاں زباناں بیوی نوں کہندے لیا پچھلے لیا اپنے بھرا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ میرے نبی ماڈل نمونہ بن کے آئے نہیں سن ذرا دھیان کیا میرے مصطفیٰ دا کردار عرض کردا پیا میں ساس نے بھی دماد دی عزت کیتی ہے مگر ویکھنا ماں مہرمان نے ایک دن بھی نبی پاک نو نہیں کہا کہ ساڈی بیٹی نو تسی جناب جی ایسے گھر چ چھڈ گئے جے اج 50 دن ہو گئے نے پریشان جے نبی پاک نال بھی زبان
زبان سانجی نہیں کیتی. ہن سساں ویکھ لو نا اللہ جاندا کردار کس طرح دا اپنا رہیاں نے اپنیاں بیٹیاں دیاں 70 غلطیاں نوٹ کر کے انہوں پلا دیندیاں نے. نو ایک غلطی کرے تے سامان نو لاؤندیاں نے. سن لو ذرا دھیان نال ٹاکی لاؤندیاں سامان نو. بہنے گل سن لو کئی ایڈیاں جناب جناب جی پہنچیاں سساں محمداں جی مندر دیکھے ہوئے نہیں. سن لو دھیان نال آندیاں زیور ایتھے رکھ دیں بچے ایتھے رکھ دے تیر ہو جا. اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ جڑی بی بی کسے ماں کولوں بچے چھیندا ہے قیامت نو میری شفاعت ہی نہیں ملے گی. اج ویکھ لو تسی بچے چھین لیندے نے بیوی کولوں. انا للہ و انا الیہ راجعون. عرض کرنا چاہ رہا میں میرے نبی کریم نو ماننے والو سن لا نہیں میری یہ بہنیں تم ہی سن لاؤ میرے ویرا تم ہی دھیان نہ سن لاؤ. کئی بیبیاں دیاں نے زیور ایتھے رکھ دے ماڑی جی کھٹ پٹی پئی تے نو کو زیور لوا لیا نو کو وری رکھا لی تے تیر ہو جا اپنے ماپیاں تو. بہنے عورت دے روپ چ سپنی نہ بن. عورت رہ سپنی اپنی جنس نو کھاندی ہے. تو اپنے جنس دی سکی نہیں تو کسے دی سکی کی بننا ہے. تو اپنی جنس دی سکی نہیں اپنی جنس دی سکی نہیں تو کسے دی سکی کی بننا ہے. عورت ذات ہو کے 70 سال دا چٹا تولا لے کے بہو نو اے نہ کمی زیور ایتھے رکھ دے. 50 سال دا چٹا تولا لے کے 60 سال دا چٹا تولا لے کے میری یہ بہنی کسے نو نو اے نہ کمی زیور ایتھے رکھ دے کپڑے ایتھے رکھ دے بچے رکھ دے تیر ہو جا. جس دن ایک عورت دے مل نالوں زیادہ سونے دا مل پاندی ہے او دن عورت خودکشی کر جاندی ہے. وہ دونوں ماں خودکشی کر دیاں نے. میرے ویرا سنتے آنن کس بہو نہ ظلم کرنا پیا میں کس نو نہ ظلم کرنا پیا میں. انہیں ویرا بابل دیاں گڈیاں چھڑیاں تے تیرے واسطے ماپیاں دے کر دے پٹولے چھڑے تے تیرے واسطے میرا سیلیاں چھڑیاں تے تیرے واسطے ماں باپ دا مکان چھڑیا تے تیرے واسطے. تیاں دی قسمت پردیس وے بابل تے پتراں لئی جگیراں. تیاں دی قسمت پردیس وے بابل پتراں لئی جگیراں. دکھ سکھ سہون چپ کر رہون تیاں دیاں تقدیراں. کیا دنیا چ بیٹیاں دے مقدر نے جے ماپیاں گھر ہون پرجائیاں دیاں تہاڈا ایتھے کی ہے جے سہریاں تے ہون سساں دیاں تیرا ایتھے کی ہے. ادھر عورت خودکشی کر دیے جدن سس کہے تیر ہو جا. پہنے کان کھول کے سن لا جیڑی سس اپنی بہو نو کہے کپڑے رکھ دے زیور رکھ دے تیر ہو جا. تمہیں تے اپنے خصم دی کوٹھی چ بیٹھی ہے اپنے خاوند دے مکان چ بیٹھی ہے. تمہیں تے پچھوں نہیں نہ لے کے آئی. جس طرح تینوں اپنے گھر دی چودر چنگی لگ دی ہے اس بہو نو بھی تے اپنے گھر دی چودر چنگی لگ دی ہے. تصویر دے دو رخ نہ بناؤ ایک رہن دے. جیڑے قانون دے تحت تو اپنے خاوند دی ویلی دی چدرانی ہے وہ بھی اپنے خاوند دی حویلی دی چدرانی ہے. تصویر دا ایک رخ ویکھ دو نہ ویکھ. عورت رہ کے عورت بن کے ویکھ سس رہ کے ماں بن کے ویکھ. پھر تیرے گھر نہیں اجڑن گے تیرے پتراں دے گھر نہیں اجڑن گے. جدو سساں کہندیاں تیرے ورگیاں 32 بہنے عورت ذات نو عورت دی تذلیل پسند نہیں. تو عورت ہو کے آنی 32 دجی نے کیڑے آن کے سورت یاسین پڑھنی ہے. گل بڑی وڈی جے پلے بن لے اج تیرے گھر دا نظام سدھر جائے. میں دیکھیا جے لوکو جدن بہو دے کولوں زیور تروان کپڑے رکھان بچے ایتھے رکھتے ماپیاں کو تیر ہو جا. میں نے گل کن کھول کے سن لا. اگر تیری بہو اپنی جان تے بازی لا کے ہنج بچے تیرے پوترے نہ جم دی تیریاں پوتریاں نہ جم دی تیری ویلی چ کتے ہگنے سی الو بولنے سی. تو بہو ایک ٹشو سمجھے جدو رشتہ لین جاندیاں آندیاں نے پاویں ایک کپڑا بھی نہ دیو تے جدو رشتہ لے آندا پھر جناب مینے شروع ہو جاندے نے کران دے اندر. تیری ماں نے کی دیتا تیرے پیو نے کی دیتا ہے ایک ہی والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے کتے اگلے ڈنگ دی جڑ دی نہیں.
کئی دیندے پھردے چھٹے نے، کئی پیری وچ جوان دسن، کئی وچ جوانی بڈھے نے، کتے چہرے چوچو کردے نے، کتے رنگ ہی رہندے اڈے نے، کئی مارے ہوئے نصیباں دے، کوئی بہت ہی کرماں والے نے، کتے سونا ہی سونا سونا ہے، کتے کنا چ پاؤن والے نہیں۔ پھر یہ پہنے نام میں نے ماریا کر، تیری ماں نے کی پایا، تیرے پیو نے کی پایا پہنے، اگر وہ ماپے پہن جوگے ہوندے تیریاں گلاں کان سننیاں سی۔ روگاں وچوں روگ برا جس دا نام غریبی، دوروں ویکھ کے لنگ جاندے تیرے رشتے دار قریبی، پرائے اپنے بن جاتے ہیں جب کچھ پاس ہوتا ہے، غریبی توڑ دیتی ہے جو رشتہ خاص ہوتا ہے۔ اللہ دے نبی فرماندے نے من لا یرحم لا یرحم، جڑا کسے تے رحم نہیں کردا اللہ بھی اودے تے رحم نہیں کردا۔ آ ویکھنا کردار عرض کردا پیا ویراں میرے مصطفیٰ دا کردار کیسا وے، نبی پاک نے گلے نہیں کیتے، اپنے گھر دے نظام رکھے پینے۔ ایک میری لکھ لا، تیرا گھر اودن وسنا ہے جدن تھیاں دے اباں تے پردے پاونی ہے، نو دے اباں تے پردے پائیں گی، جدن تھی سمجھیں گی تینوں او پھر ماں سمجھن لگ پوے گی۔ نبی پاک نے فرمایا جدے دل چ کسی دا احترام ہوئے اللہ اگلے دے دل چ پا دیندا ہے، مگر ساڈے گھراں دا نظام دیکھ لو، میاں لے قانون ہور نواں لے قانون ہور، جیڑا خامد اپنی بیوی دی ویرا انسلٹ کراوندا کر دے اندر ظلم کراوندا کہندا چپ کر رہو۔ سن لو شریعت نے ماں دا بڑا مقام بیان کیتا ہے، پر شریعت نے اگے حداں بھی لائیاں نے، جیڑی ماں جیڑی سس اپنی نو نال ظلم کرے گی او دی قبر دے اندر ایک کٹ 100 سپ مسلط کیتا جائے گا، ایک ڈنگ مارے گا، 40 سال تک او دے زہر دا اثر نہیں جائے گا۔ اللہ دے نبی فرماندے نے او سپ سکنہر دے قبرستان دے وچوں منہ کڈ کے تیری کوٹلی وال پھوک مار دے تے قیامت تک ہری شے کوئی نہ نظر آوے۔ قبر مروڑے جویں کولو مروڑ دا، کھنے دیاں ہڈیاں جویں ویلنا تروڑ دا، سب کچھ پن دے کچھ بھی نہ چھوڑ دا، جے نہ بچاوے اللہ سائیں۔ میرا سس نو ماں سمجھیا کر، سورے نو باپ سمجھیا کر، جوائی نو پتر سمجھیا کر۔ آ سن ذرا عزت کیویں بندی ہے، تو ویرا جناب ماڑے تے تگڑے جوائی دی عزت کیویں کرنا ہے۔ آ ویکھیا ساڈا کردار، ماڑا جوائی ویاہ تے نہ آوے لیٹ ہو جائے اوے اتھوں ہی رل جویں، تے تگڑا آوے نا کھلوجو کھلوجو ڈیک لو، 3 گھنٹے جنج لیٹ ہوئے گی پر جوائی آئے گا تے ترے گی۔ صرف کی ہے اسی جوائیاں نو اونچ نیچ رکھیا ہے، ماڑے دا مشورہ بھی نہیں لیندے۔ آ سساں بڑیاں کئی پھبے کٹن ہوندیاں نے، ہاں ماڑا جوائی آوے نا تاندیاں اے انترا ہاتھ لمکاوندا ہی تریا ہوندا، یہ کچھ لیاوندا ہی نہیں۔ تے تگڑا آوے نا چھاپر چھپر پھڑے ہون، ہاں ماں شکرے جائے مینوں راتی خواب آیا میرا پتر آیا، تینوں خواب تے چھاپراں دے آئے نے، او بولو تے صحیح ہے، تینوں جوائی دے خواب نہیں آئے، خواب تے تینوں آئے نے صرف فروٹاں دے بٹویاں دے کس نالی جڑے بیگ پھڑے انہاں دے، کیوں بھی بولو گھراں چ ہو رہا انج کہ نہیں ہو رہا بولو۔ ماڑے جوائی دی عزت کوئی نہیں، مشورہ کوئی نہیں، سالے بھی بدتمیز وہ منہ بولتے نہیں، پرجائیاں نہیں بولدیاں، سالیاں نہیں بولدیاں، تے تگڑا آوے تو دا طواف کر دے، وہ بولو دے صحیح، وہ دے اگے پیچھے جی کیا پکاؤں آپ کے لیے، کیا لے کے آؤں، پتا ہے نا انا منڈے شرینیاں پونپوں اپنے مال جتھوں ملنا ادھر جانا ہے۔ اللہ جاندا انا للہ و انا الیہ راجعون۔ سن لو ذرا دھیان نال نبی پاک دا کردار، حضرت علی پاک دے گھر چ ایک مشک ہے، پہلی رات میرے نبی اگلے دن گئے فاطمہ پاک دا سن لو دھیان نال مکلاوا، میرے نبی کریم لین گئے نے بیٹی نو، ویکھیا کیے علی دے گھر چ ایک چار پائی بھی نہیں، اس مشک دے تے پانی جڑے چ لے کے آندے رات نو دے تے سوندے نے، دنے او دے چ پانی لے کے آندے نے۔ آپ فرماندے نے بیٹی اج میرے نال وعدہ کر جنہ چکر علی دے گھر چ تیری زندگی گزرے تو علی دا گلا لے کے میرے بوئے تے نہیں آنا۔ اے جے جوائی دی عزت تسی پہلوں پوچھ دیں تینوں کچھ دیندا ہے، کوئی تنگی تے نہیں،
اسی آپ تیاں نو خراب کرنے، اسی نبی پاک لا کردار نہیں اپناؤندے، اسی ویرا شرح دینے اپنیاں تیاں نو تیرا ایک کرے تے دو کری، کیوں جی کر دے نے کہ نہیں؟ بولو دے صحیح ہے، تو آجی روٹیاں تو بکھی ہیں تیرے لی بڑیاں نے، اور جے روٹیاں واسطے ویائی سی پھر ویاؤں دی لوڑ کی سی؟ نبی پاک فرماندے نے ماں تینو جاندیاں متاں دے اس گل دا تیے خیال رکھی، جس جگہ تے سامن تیرا قدم رکھے اس جگہ تے سر دے وال رکھی، سارے جگ نال جے نہ تیری بنے اپنے خامن دے صلاح تو نال رکھی، کلی خامندی نو تو بہشت سمجھی، اچھی کہو سبحان اللہ، اپنے وری تے بول پو، تہاڈا نام لیا نا، کلی خامندی نو تو بہشت سمجھی تے نہ ویکھی بلند چ باواں ریانو، سیدہ فاطمہ رس کے آئیاں نے، نبی پاک سن لو کیویں گھر واسطے نے، آپ فرماندے نے فاطمہ شاماں پیندیاں پیاں گھر نہیں جاندیاں پیاں، من یطیع الرسول فقد اطاع اللہ، جنہیں میرے نبی دی اطاعت کی تھی گویا انہیں اللہ دی اطاعت کی تھی ہے، میرے نبی نو اللہ نے تیرے میرے واسطے ماڈل نمونہ بنا کے بھیجا ہے، جی قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اللہ نے اپنے نبی دی تابعداری دا حکم دیتا ہے، فرمایا ابا جی اج میں علی نال کچھ رس کے آئی ہیں، آپ فرماندے نے بیٹی او گھر دس دے جتھے لڑائی نہ ہوئے، او گھر دس دے جتھے میاں بیوی چ کوئی مسئلہ نہ ہوئے، ابا جی کوئی گھر ایسا نہیں، آپ فرماندے نے بیٹی جتھے کڑا ہوئے اتھے چکڑ ہو ہی جاندا ہے، جتھے پانڈے ہون کھڑاک ہو جاندا ہے، تیے جے اینا قدمہ تے واپس جاویں تے خیری، جے علی دی ناراضگی چ موت آ گئی تے میں تیرا جنازہ بھی نہیں پڑھانا۔ ایسی اسلام، ایسی اثر کردار جڑا سی چھڈ بیٹھے۔ نبی پاک نے یہ نہیں کہا کرو ٹیلی فون انہیں منگاؤ جوائی نو، فون تے گالاں کڈن لگ پیندے، اے تو سمجھیا کی سی؟ اور تو سمجھیا کی سی؟ نبی پاک نے علی نو نہیں بلایا، ذرا دھیان کرے تے جوائی بھی ہون تے انج دے۔ ایک دن نبی پاک دی بیٹی آندی ہے، بابا ابو جال دی بیٹی نال علی کہندے نے میں نکاح کرنا ہے، نبی پاک نے ممبر تے خطبہ دیتا، دشمن خدا دی بیٹی محبوب خدا دی بیٹی دے نال نہیں رہ سکتی، علی پاک ایسا دماد اپنے سسر دی گل تے پھول چاڑے، ایڈی شان والا علی کہندا سونیا جب تک فاطمہ دی زندگی ہے علی تجھے نکاح دا سوچے گا بھی نہیں۔ ایسی کردار ساڈا ویکھ لو کردار، اسی سوریاں نو اکھاں کر دے، گندیاں گالاں کرنا، انا للہ و انا الیہ راجعون۔ عرض کردا پیا ویراں کدی باپ نو گال نہیں کڈی، سورا بھی تیرا باپ ہے، سس بھی تیری ماں ہے، سن لو ذرا دھیان دے نال۔ اج ایک مسئلہ بھی سن لو، پچھلے جمعے دے اندر ویراں کئیاں بندیاں نو وضاحت نہیں ہوئی، نبی پاک نے فرمایا منہ بولا بیٹا ہوئے منہ بولی بیٹی ہوئے، سس جیڑی ہے منہ بولی بیٹی نو ویاہے او دی ماں بن گئی ہے، جوائی دی سس بن گئی ہے، پر شریعت کہندی ہے جڑی منہ بولی بیٹی ہوئے انہوں ویاہ بھی دیو، او دے نبی خامن تو پردہ کرنا ہے، کیونکہ شریعت نے منع کیتا ہے۔ نبی پاک دا منہ بولیا بیٹا زید نبی پاک دے گھر چاہندا سی، اللہ دے نبی اپنیاں بیویاں نو پردہ کراندے سن۔ لوگو جڑی حقیقی سس ہوندی ہے او اپنے جوائی تو پردہ نہیں کر سکدی چہرے دا، کیونکہ محرم رشتیاں چا جاندی ہے، جڑی منہ بولی بیٹی بنا کے ویاوے اس جوائی تو سس نو پڑھدا ہے۔ یہ وضاحت ذرا پلے بن لیا جے۔ عرض کردا باقی سس ماں ہوندی ہے اودے نال نکاح نہیں ہو سکدا، جڑے رشتے نال نکاح نہیں ہو سکدا نا اس رشتے تو پردہ کوئی نہیں۔
پچھلے جمعے میں وضاحت کرنی سی، پھر میں کہ اگلا جمعہ موضوع ہے مجھ کر دواں گا۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں، نبی پاک دا کردار کیسا وے کہ آدھواں جی جوائی دی عزت بنائیے۔ عرض کردہ پہ عزیزان من امام الانبیاء نو ماننے والو، نبی پاک ایک دن سیدہ فاطمہ دے گھر گئے، کہندے نے علی کتھے؟ ابا جی تھوڑا ناراض ہو کے باہر نکل گئے تے مسجد نبی دے سین چ لیٹے۔ نبی پاک فرماندے قم یا با تراب، اے مٹی دے باپ ذرا کھڑا ہو تے صحیح۔ اپنے دماد دی جدو یہ لفظ بولیا، علی پاک نے اپنے سسر دے لفظ اننے پیارے دل نہ لائے کہ ساری زندگی اپنے آپ نو ابو تراب ہی کہایا سی۔ ابو تراب نبی پاک نے کہا مٹی دے باپ۔ ہون سورا جوائی نو گل کرے تے جا کے بڑھی کو بدلے لیندے، تیرے پیو نے میرے کئی میسنے جوائی ہوندے نا، وہ بولو تو صحیح ہے، انہاں سوریاں تے گل کوئی نہیں کرنی ہوندی تے کار جا کے بڑھی کو بدلے نے، تیری بہن نے انج کیا ہے، تیرے پیو نے انج کیا ہے، وہ بولو تو صحیح یار، کار جا کے دسن گے انج نہیں کری دا۔ یہ ساریاں گلاں جڑیاں شریعت دے خلاف نے۔ شریعت کہندی ہے لڑائی نو مٹائی دا ہے، انہوں جگائی دا نہیں۔ بولو بولو انہوں، اور پانی چ مدانی پائیے تو مکھن نکلتا نہیں؟ نکلتا، یہ نہیں نکلنا۔ جی میں ساڈے ملک دے گندے سیاستدان پونکے ملک چفرا تفری پھیلیے، انہوں کرپشن تے پنامے کیس دی پئی ہے، اوتھے باہر تماشا لاؤندے نے سپریم کورٹ دے سامنے۔ ملک دے اندر بد امنی پھیلی پئی ہے، سانو اپنی کہیے، عوام نو اپنی پئی ہے، اور انہوں اپنی کرسی دی پئی ہے۔ کہ حالہ دیکھ لو جو ملک دا حال بنیا پہ، ہسی عوام مرن دیں پیسن دیں۔ اللہ جڑے بم دھماکے چ تیرے کو آگے انہوں نے لوا ہے کینو صبر جمیل عطا فرما۔ ہاتھ کھڑے کر کے کہو آمین۔ اللہ جننے بیٹھے نے سب دی حفاظت فرما۔ عرض کرنا چاہ رہے ہمیں قرآن کے اندر بڑے پیار نال حضرت ابراہیم علیہ السلام جا رہے ہیں، بی بی حاجرہ مائی صاحبہ فوت ہو گئی ہوں، فلسطین تو مکے آئے، آن کے دروازہ کھڑکایا، کون؟ کہندے من انتا کون؟ بی بی کہندی ہے تسی کون جے؟ آندے آنا ابراہیم، میں اسماعیل دا باپ ہیں۔ نو بڑی کپتی پی گئی للہ کر دی، کہندی ہے ہن بھی کئی یہو جیاں گیاں میرے کول آندیاں، وے پیرا تویت ہو جا دئی سس سورت جاندیاں پھڑک جے۔ صحیح گا، کئی آندیاں الو دے خون نہ تویت لکھی، میرا بندہ الو ہی ہو جائے۔ استغفر اللہ معاذ اللہ، یہ کوئی عزت ہے؟ اے بابا جی آئے، بوا کھڑکایا، نو نے پانی نہیں پوچھیا، روٹی نہیں پوچھی، 1500 کلومیٹر دا سفر طے کر کے آئے نے، سفر دے کٹے پہنے، نو نے پانی نہیں پوچھیا۔ ہاں سن لا پہنے گل بڑی وڈی ہو، حضرت ابراہیم رسول بھی سن، صاحب شریعت سن، کہن لگے تیے میرا اسماعیل کتھے؟ ابا جی گھر نہیں آوندا، 3 مہینے شکار تے گیا ہے، تے گھر چ روٹی بھی کوئی نہیں تے بوٹی بھی کوئی نہیں، کنالی بھی ویلی تے ٹھوٹا بھی ویلا، رج کے پنڈی کیتی تے جڑیاں بیویاں اپنے سس سورے دی اپنے خامن دی پنڈی کر دیاں سکھ دی سکھی نہیں وسیاں، جڑیاں صابرہ ہوندیاں نے اللہ عرشاں دے رنگ لا دیندا ہے۔ باری سالی روڑی دی سنی جاندی ہے، میری یہ بہنیں اج صبر کریں گی، صبر دا بدلہ اللہ تینوں جنت دے گا۔ جتھے ماپیاں ویاہتا ہوئے کئی دا ہے ایتھوں میری منجی نکلنی ہے، بابے دے گھروں ڈولی نکلی ہے، اے نو بڑی منہ پار سی تے بابے نو آندی ہے گھر چ بھکھا نچن دی ہے۔ آ ہن بھی ویکھ لو کوئی ماڑا گھر بیایا جائے، تگڑے گھر یا تگڑا ماڑے گھر، وہ رشتے دار جے گل نہ بنے تے پھر بیبیاں رشتے کراونا نہ تیرے بچے مر جن کدھر مینوں ویاہ دتا ہے۔ تے جے کوئی چنگے لب جانا تے پہلو ہی آندے آپ مڈل مین کو سائڈ پہ کر دیں، ہم ڈائریکٹ ہی بات کریں گے۔ ادو رشتے دار نو لگتے بھی نہیں پاؤنا جنہیں کراؤنا ہے، تے جے کوئی بھڑے ٹکر جان تو روز وہ قبر نو بھی گالاں کٹ دے، وہ بولو کٹ دے کہ نہیں کٹ دے، وہ قبر نو۔ اللہ دے نبی فرماندے نے جڑا مسلمان نو گال کڈے، اگر گال کڈے فاسق فاجر ہو جائے گا، اگر گال کڈدا لڑ کے مر جے تے کافر ہو جائے گا۔ اسی مذاق نہ گالاں کٹتے رہنے ہاں، سانو پتہ ہی نہیں کہ اسلام نے کیا کی۔ ہاں بھی انہاں مسئلیاں دی لوڑ ہے کہ نہیں ہے؟ میرے تے جمعے انج دے ہوندے نے، میں دن رات سفر کرنا ہے، ایک دن مینوں چھٹی نہیں ہوندی۔ میں چاہنا ہے کہ اللہ نے اگر مینوں درد والی آواز دیتی، میں لوگاں دے دلاں تے جناب جی اے دین اسلام دا نقشہ پیش کراں
کراں دے کار سورجن جدروں خوشبو آوے میرے نبی دی غلامی دی خوشبو آوے کراں چو خوشبوواں آمن بابا جی کہندے نے اچھا تھیے اسماعیل آوے انہوں کہیں گھر بڑا سونا ہے چگاٹ چنگی نہیں پھر آواں تے بدلی ہو تے بابے دے انجو نگن لگ پے جدوں اپنی اٹھنی پیچھا موڑی تے داڑھی ہنجوانا پڑن لگ پئی دسو نا اتو بندہ کراچی جائے تے جاندیاں نو پانی نہ پوچھے بابا نہ مویا چننا جیوندیاں چندا ہے اللہ جاندا اج وی نواں نے جڑیاں خود چنگا چوکھا کھاندیاں ڈائننگ ٹیبل تے بیٹھ کے سورے نو آندیاں اوتے منجی کول ایک پلیٹ چ آلو پا کے بوٹی پا کے ایک کیلا رکھاؤ ایک سیب رکھاؤ تے بڈھے دی منجی کو رکھاؤ بہنے تینوں شرم آنی چاہیے سی جن نے تینوں اس گھر دی چدرانی بنا کے لیا تو انہوں فقیر بنا دیتا ہے جنہیں تینوں سیڑ کے لے آندا سی بڑھے وارے میری خدمت کرے گی تو آج دے برتن لیدا کرتے چوڑیاں واکو دے بسترے لیدا کر دیتے تو اپنے بسترے چو دا بسترہ نہیں رکھ دی اپنے برتنہ چو دے برتن نہیں رکھ دی تیرے سونے برتن انہاں دے گندے برتن بابا جی روندے روندے واپس چلے گئے میرا ربا پتر تے بڑا نیک پروار چنگا نہیں ملے آؤ تے پتر دوروں ہی آیا مٹی سنگی کہ اوے انج ماپیاں دی عزت کرائی دیئے کہندے نے ایت خوشبو میرے ابے دی جاب دی بولو ایت خوشبو میرے پتر اوے جڑا ڈائننگ ٹیبل تے بیٹھ کے کھانا کھان لگے بیوی نو بھی روکے بچیاں نو روکے تے آپ اٹھ کے ماں تے باپ نو باؤں پھڑ کے نال بٹھاوے ابا جی جے کھان نو دل نہ وی کرے تے ساڈے نال بہ ہی جایا جے اس ویلے پھر باپ دی عمر وادی ویکھ باپ دا جگرا وادا ویکھ میں قسم بندیاں نو کہنا ہے الو ماں پیو دے مرن تو بعد جے اینیاں دیگاں جو چاڑ دے جے اینے فروٹ جو پکاوندے جے کدی جیوندیاں نو کھوائے ہوو تے گھر بیٹھے تسی ولی ہو جاؤ گھر بیٹھے تاڈے گھر چ برکتاں پر اسی نواں ویکھ لو بڑیاں پاپنا مویا نو جناب جی 7-7 کھانے پکاوندیاں 7-7 کھانے مولوی رجاوندیاں جنہیں سورا نہیں رجایا مولوی رجایا کوئی گل بننی ہے اور بولو تے صحیح ہے ایک روٹی دے بنجارے صبح نو ایک چاہ دی پیالی ایک روٹی تے سارا دن بڈھے نو بھوک ہی نہیں لگتی تے پینا نال بٹھا کے ٹیننگ تے کھا اسے ٹیبل تے بابے نو باہا جدے تے آپ پہنی ہے اے ٹیبل تینو سورے نہیں لے کے دیتا ہے اے گھر بھی تینو سورے لے کے دیتا تے تو فقیر بناتا ہے پتر ویخ کیسا ہے کہندا اے تے خوشبو میرے ابے دی جاب دی حضرت نو تانگ سی ملنے نو باپ دے کہندے لگدا ہے ایتھے اج ہستی کوئی آئی آ ماپیاں دی خوشبو اللہ ذرا مانداری نہ سارے پڑھنا ہے تاکہ اتنے میری بھیناں بیٹھیاں نو سمجھ آ جائے کہ ناصر مدنی نے تھلے بندیاں نو چنڈ دیتا ہے اپنے سورے نہ بدتمیزی نہیں کرنی سس نہ نہیں کرنی مل کے پڑھنا ہے ماپیاں دی خوشبو اللہ پر آندیے اس نو جس دے دل دی صفائی عرض کردا پہنے گل بڑی وڈی ہو رشتے داراں نہ گل بندی ہے آندے جس تمبے گڑتی دیندے اسے تمبے پانی جڑے آن میل محمد اوہ آن مکانی رشتے داراں نہ بگاڑنی نہیں چاہیے ادب کرنا چاہیے احترام کرنا چاہیے کہندے نے تے کو ہستی آئی سی کہندی آئی سی فرمایا کو پانی تالی پوچھے ہے نہیں کہندے رنگ ٹنگ کس طرح دس کہندے نے انا جی لال مہندی لائی کہندے رنگی نہ تھی داڑی نام ابراہیم مسیح شوقوں پیاروں تانو کہندے سلام مسیح چگاٹ نہیں چنگی تیری کوئی گل سمجھائی آ ماپیاں دی خوشبو اللہ کہندے نے جانی بدبختے ہوتے ابو ہمارے سی اگ چے چھلانگ لاگے رب دے پیارے سی میری گردن تے چھری رکھی نال دنائی آ ماپیاں دی خوشبو اللہ کہندے تو تے گھر چ رکھن دے قابل نہیں میرا بابا کہہ گیا
ہوندا کو اج کل دا انہیں کہا لے ہن پیو مگر لگ کے بڑی چھڑ دواں اور جدوں بیوی تیرے باپ دی بےزتی کرے انسلٹ کرے پھر انہوں شریعت دے مطابق ڈکنا پینا ہے روکنا پینا انہوں سزا دسنی پینی ہے آندے نے تیر ہو جا ہوندا کو اج کل دا تو لے ایڈی منگائی چ بڑی چھڈاں ساڈے ملک دا چوری شجاعت رنڈا طاہر القادری رنڈا عمران خان رنڈا او بولو دے صحیح اینے رنڈے کٹھے ہو وچ میں بھی رل جا پر نبی دا پتر سی نا اشارہ ہی سمجھ گیا کیا شان سی آندے کی نے کہندے نے تیر ہو جا میرے باپ دی تو عزت نہیں کیتی تے دوجی بیوی کیتی نا بابا جی پھر آئے بوا کھڑکایا نا کہندی مانن تا کون دکھ اینو جڑے پہلی نو کہندے آنا ابراہیم میں اسماعیل دا باپ آؤں دکھ اینو جڑے پہلی نو آندی بسم اللہ اہلم سہلا مرحبا جی آیا نو آندی ابا جی بیٹھو کیڑی سیج وچھاواں سر متھے تے کیڑی دور وچھاواں بیٹھو آؤ بسم اللہ مینوں چاہی نہ جی رجن دے بابا جی بیٹھو تاڑے آندی خوشی بڑی 70 گلاں کیتیاں خوشی نال بابا جی آندے پتر جے میرا پتر گھر نہیں کتھے آ ابا جی تسی روٹی پانی کھاؤ اسماعیل آندے ہی ہون گے اللہ کیا شان سی کہندی ابا جی تسی بیٹھو روٹی پانی کھاؤ وہ ترے آندے ہون گے تے بابا جی بڑے یا والے اج دے سورے نہیں سی کہ نو دی منجی تے بیٹھ کے نال تصویراں بھی لوائیاں ٹی وی بھی ویکھن ہچ کیتی ہے ہاں دیکھ لو کٹھے بیٹھے کوئی حیا نہیں رہ گیا اللہ ویرو کدھر گیا دور پرانا تے پی گیا کیڑی راہ سارا ٹبر پی لینے سب پائیا دودھی چاہ ادو دور مشینی نہیں سی شہراں دے وچ شور نہیں سی بہتے ڈاکو چور نہیں سی اکھاں وچ حیا ہن تے مسیتوں جتی دی خیر نہیں نہ ہوندی ہاں سی اکھاں وچ حیا کدھر گیا دور پرانا تے پی گیا کیڑی راہ ایڈے چٹے خون نہیں سی کڑیاں دے کول فون نہیں سی تے عزت مند یار ہوندے سی یاراں دے تے سونے کنڈ ہوندے سی مٹیاراں دے اینا حیا ہوندا سی ہن تے بھائی ماں پیو دے سامنے ادھے ادھے بازو پاؤندیاں حاجی ہونا دی ایڈی داڑھی ہوندی ہے مولوی دا جنازہ ہر نماز تے کڈدا ہے اپنا روح ہی نکلدا ہے ہاں ہم سدھی گل کرنا اپنے گھراں دے حالات ویکھ لیے کیا بنیا پیا تے بابا جی کہندے تیا لال پت جے میرا پت گھر نہیں میں اندر نہیں آنا تے نو بڑی سیانی ہن تے سورے ہاتھ نال دورا کھچ دیاں نا منجی کھچ لیندیاں نے ہاتھ نہ لائی بندہ وے تو کور چ رکھنی ہے تو ورتن دے سات سورے پر معاملے کچھ اور اے ویکھ بابا جی دی نو نے پتھر پھڑیا تے بابے دے پیراں چ رکھیا آندی ابا جی ایتھے پیر رکھو لوٹا پانی دا رکھیا پانی گرم کر کے لے آندا پوچی پھڑی چاواں پڑیا ابا جی ذرا پیر اگے کرو تہاڈی قسم پوری ہوئے گی میری خدمت دا حق ادا ہو جائے پانی گرم کیتا بابے دیاں ہڈیاں صاف کیتی پیر توتے آندی ابا جی ذرا سر نیواں کرو میں سفر دے کٹے ہی اتار دیواں آسمان تو آواز آئی میرے خلیل دے کٹے دھون والی ہے اللہ تیرے پاپ ہی دھو دتے نے اج بھی کوئی میری پین سن لو تے آنل بڈھا سورا ہوئے انہوں منجی دیاں پینداں تے باوے بالٹا پانی دا گرم کر کے چاواں پھڑ کے پیر کوچے بابے دے کناں چوں میل کڈے کھٹی تو محل لاوے تے نہ روندیا روندیا ایک گل کر دوے وے مینوں چھیڑ کے لیاون والیا بابلا تیرا جمیا تینوں پوچھے نہ پوچھے پر میں تینوں پوچھدی رواں گی اس ویلے پھر جڑی دعا نکلنی سورے دے منہوں وہ ستے اسمان چیر کے لنگ جانی ہے ڈبا میرا عمر بھی میری نو نو لا دے میرے سا بھی میرے لال نو لا دے وہ جدوں نواں تیاں انج دیاں ہون پھر سورے پاؤں کے جوان ہو جاندے نے تے جدوں نواں پیڑیاں ٹکرن تے پھر بابیاں دا بڑھاپا بیڑا گرک ہو جاندا ہے بابا جی کہندے نے تیے گھر دا نظام کیویں چلدا ہے آندی ابا جی لوکی روٹیاں کھان اسی بوٹیاں کھائیے قرآن کہندا فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون یا
ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ مولا کریم نے فرمایا واللہ یحب الصابرین ان رحمت اللہ قریب من المحسنین۔ جڑا فرمایا بہو نے کیا بابا جی لوکی روٹیاں کھان اسی بوٹیاں کھائیے، ابا جی سانو شکار دا تازہ گوشت ملدا ہے کچھ پونا بھی نہیں پیندا۔ زمزم پی کے اسی شکر ادا کرنے، لوکی کھاون اناج اسی گوشت ڈھاون دے، رب دے احسان ساتھوں گنے نہ جاون دے، پڑھ دے نمازاں اگوں گل سنائی آ ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی آ، پر آندی ہے اس نو جس دے دل دی صفائی آ۔ بابے نے دعا والے ہاتھ چک لے، اللہ انہاں دے گوشت تے زمزم چ ہمیشہ برکت رکھی۔ اج ویکھ لاؤ خانے کعبے جا کے ویکھ، نہ روٹیاں مکدیاں نے نہ بوٹیاں ہی مکدیاں نے۔ اج بھی کوئی میری بہن سس سہرے دا ادب کرے، اج بھی گھر چ غریبی نہیں رہ سکتی، اپنے سس سہرے نو پہلو پا کے دوے، انشاءاللہ میرا ایمان ہے اس گھر چ سدا دی رحمت ہی وسے گی، خدا برکتاں وسن۔ پر اتنے بدگمانیاں پھیل دیاں، اتنے ایک دوسرے کے خلاف گلاں، ایک دوسرے دی عزت نو ذلیل کرن دی کوشش کر دیں، نہ کوئی سس دی عزت، نہ سہرے دی عزت، نہ جوائی دی، نہ سالی دی، نہ پنوئیے دی، نہ سانڈو دی، گھراں دے نظام بگڑے پے۔ اللہ کو دعا اللہ مسلمانوں عمل دی توفیق عطا فرمائے۔ آخری لفظاں تک اکتفا کراں گا مسلمانوں، میرے نبی کریم نے کیسا کردار اپنایا ہے۔ اسلام رشتہ داریاں توڑدا نہیں جوڑدا وے، اسلام نے کیا رشتے نبھائے نے۔ عرض کردا پیا میراؤ میرے مصطفیٰ نو ماننے والو، میرے مدنی تاجدار دا کلمہ پڑھن والو، مسلمان بھائیو، امام الانبیاء نو ماننے والو، نبی پاک دی ایک بیوی غزوہ بنی مصطلق چو جڑی آئی سیدہ جویریہ ماریا کفتیہ، بڑا جناب اللہ حضور نہ پیار۔ ایک دن نبی پاک دی ایک بیوی نے انہوں تانا دیتا کہ تو تے یہودہ نے، یعنی یہودیاں چو آئی سی، تے نبی پاک نے اتنا غصہ کیتا، آپ فرماندے نے اپنے لفظ واپس لو، کسی دا پچھلا عمل نہیں پکاری دا تے نہ انہوں تانا ہی دے دا۔ تے ساڈے مسلمان ویکھ لو، نو چیک گلتی ویکھ لنا تے ساری زندگی انہوں میں نے دیں دی، بیبیاں بھی بندے بھی۔ میرے بھائیو انج نظام نہیں چلدا، تو کدھر دی بولیے۔ اللہ کہنا جدو بندہ سچی توبہ کر لے فاولائک یبدل اللہ سیئات حسنات، میں پھر دے پچھلے گناہ نیکیاں ہی تبدیل کر دینا ہے۔ اور جدو مالک پگانی کسے دی نہ جی برائی باہر نہیں کرتا، مالک برائی لوکاں دے سامنے نہیں لیاوندا، تو کدھر دا مسلمان ہے کہ تو پرانے گڑے مردے قبراں چوں کڈ کے آنا ہے، اے دی ماں انج دی سی، دا پیو انج دا سی، دے بھرا انج دے سی، گھراں دے گھر بگڑے پے۔ اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔